نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون توحید رب دی کسے جگہ تے بیان ہووے تو ستارا نے رسالے خبراں تو روز پڑھ دیں قرآن ہووے تو ستارا نے تے تو جو کچھ کریں دا پیائیں بندیا اے روز معاشر حساب ہو سی فون آوے تو اٹھی بانے اذان ہووے تو ستارانے انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستو بزرگوں اور بھائیوں فضیلت الشیخ حضرت مولانا خطیب پاکستان استاد محترم قاری یاسین حیدر صاحب حفظہ اللہ تعالی تشریف فرمائیں انشاءاللہ انہاں دی آمد تک میں تساں احباب دے سامنے چند گزارشات پیش کرنے دعا کرو اللہ رب العالمین فضیلت الشیخ حضرت مولانا قاری نور اللہ توحیدی صاحب حفظہ اللہ تعالی دی محبت اور احباب جماعت اور ایویں ہی قاری عبدالغفار رونگا صاحب حفظہ اللہ تعالی انہاں دا پیار اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے محترم سامعین کرام اللہ تعالی نے کوئی بھی چیز بے مقصد نہیں بنائی ہر چیز دا کوئی نہ کوئی مقصد ہوندا ہے اور اساں بھی اپنی زندگی دے اندر کہیں چیز کو بھی اختیار کروں یا کوئی چیز گھن کے آؤں یا کہیں چیز کو اپناؤں تب بے مقصد کوئی چیز اختیار نہیں سے کریں دے بے مقصد کوئی چیز نہیں سے گھن دے بے مقصد کوئی چیز نہیں سے بنے دے بے مقصد کہیں چیز کو اپنا نہیں سے کریں دے بلکہ کوئی نہ کوئی مقصد ہوتا ہے اور جب تک
اون چیز دا وہ مقصد پورا تھیندا رہے، وہ چیز سارے واسطے فائدہ مند ہوتی ہے۔ جڑے ویلے اون چیز دا مقصد ہی نہ ہوئے اون چیز دی کوئی اہمیت نہیں ہوتی۔ ہمیشہ با مقصد گفتگو فائدہ دیندی ہے، با مقصد لوگاں دی عزت ہوندی ہے، با مقصد چیز دی اہمیت ہوندی ہے، با مقصد معاملے دی اہمیت ہوندی ہے، یعنی با مقصد چیزاں فائدہ دیندے ہیں۔ اللہ رب العالمین نے جو سارے ہوتے روزے فرض کیتے ہیں، انہاں دا مقصد ساکوں بکھا تسا رکھا نہ آئی، صرف اساں بکھے تسے سویر کلو گھن کے شام تک بکھے رہ ونجوں بس کافی ہے نہیں، سویر کلو گھن کے شام تک اساں کچھ کھاونا پیونا نہیں، یہ کافی ہے نہیں۔ اصل وچ کوئی نہ کوئی مقصد ہے رمضان المبارک دا، انہاں روزے دا مقصد ہے جو کہ اللہ تعالیٰ نے اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے اندر آپ بیان فرمائے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، اے ایمان والے ہو تواڈے اوتے روزے فرض کیتے گئے جویں کہ پہلے لوگاں دے اوتے روزے فرض کیتے گئے ہیں۔ فرض کیتے کیوں گئے؟ لعلکم تتقون، تاکہ تواڈے دلاں دے اندر اللہ دا ڈر آ ونجے۔ جتنیاں بھی عبادات ہیں نا، ہر عبادت دا مقصد تقوی ہے، اللہ دا ڈر آ ونجے، اللہ دا خوف آ ونجے۔ اگر سارے دل وچ اللہ دا ڈر اور خوف آ ونجے، اللہ تعالیٰ نے ان دے انعامات بھی بیان فرمائے۔ مطلب تساں اللہ کو ڈرسو، ہدی للمتقین، اللہ ہدایت انہاں لوگاں کو دیندے جڑے لوگ اللہ کو ڈرن والے ہوں، جنہاں لوگاں دے دل وچ اللہ دا ڈر موجود ہوئے، خوف موجود ہوئے، تقوی موجود ہوئے۔ واللہ ولی المتقین، اللہ انہاں دے نال پیار کرن دے، اللہ انہاں نال محبت کرن دے، اللہ انہاں کو اپنا دوست بنا گھن دے جنہاں لوگاں دے دل وچ اللہ دا ڈر ہوئے۔ ان اللہ مع المتقین، اللہ فرمائے دے انہاں لوگوں کو اللہ دی نصرت، اللہ دی مدد ملدی ہے جنہاں لوگوں دے دلاں دے اندر اللہ دا ڈر ہوئے۔ قاری حماد سے بیان کریں دے بیان کہ برکت انہاں کو ملدی ہے جنہاں دے دلاں وچ اللہ دا ڈر ہوئے، عزت بھی انہاں لوگوں کو ملدی ہے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، جنہاں لوگوں دے دل وچ اللہ دا ڈر ہوئے، پرہیزگار متقی لوگ، اللہ کو ڈرن والے لوگ، عزت انہوں کو ملتی ہے۔ اور جنت بھی اللہ نے انہاں لوگوں واسطے تیار کی دی ہے جنہاں دے دل وچ اللہ دا ڈر ہے۔ کتنا لکھا کھڑا ہے؟ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر آپ اعلان فرمائے، وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَا النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ، او لوگ جڑے اللہ کو ڈرن، وَنَهَا النَّفْسَ عَنِ الْهَوَىٰ، اور اپنی من مانی چھوڑ دے ون، اپنی مرضی ختم کر دے ون، اللہ کو ڈر دے ہوئے۔ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ، جنت اللہ فرمائے دے ٹھکانہ ہی ہو جائیں لوگاں دے۔ اللہ دے قرآن دا ایک بیا مقام، ان المتقین فی جنات النعیم، متقین کو اللہ پاک نے نعمتاں والی جنت عطا فرماونی ہے۔ اللہ دے قرآن دا ایک بیا مقام، وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان، ڈبل جنت اللہ پاک نے انہاں کو دیونی ہے جنہاں لوگاں دے دل وچ اللہ دا ڈر ہو سی۔ یہ ساریاں نعمتاں، یہ اللہ دے خزانے، اللہ دی رحمت، اے برکت، اے ہدایت، اے جنت، اے عزت، اے اللہ دا پیار، اے اللہ دی مدد نصرت انہاں کو ملنی ہے جنہاں دے دل وچ کیا ہوئے؟ بولو سارے، تساں بولو سارے، کیا ہوئے؟ اللہ دا ڈر۔ اتنا دا سارے اللہ کو ڈر دن۔ کوئی بندہ تاری بستی ہے جیسا ملے تو کو جڑا آدھا ہوئے میں اللہ تو نہیں ڈردا، اتنا دے کہیں چور کو چوری پکڑے نہیں ہوئے پکڑ کے نہ تو کو اللہ کو ڈر ہو یا تو یار ڈردا ہاں بار مجبوری ہے، ایویں یا کہنا۔ اتنا کہیں بے نماز کو یار نماز پڑھی کر اللہ کو ڈریا کرو دے وانج وانج تو ہے جڑا صوفی تے متقی تے پرہیزگار، میں تیرے کو زیادہ اپنے اللہ کو ڈردا، اپنے نمازاں دی فکر کر۔
کہیں جھوٹے کو آکھو یار جھوٹ نہ بول اللہ تو ڈر، وہ آدھے میں کو پتہ ہے جڑے تیری سچائی دے اشتہار لگے کھڑا نہیں علاقے میں کو پتہ ہے تیرا تو اپنا کام نال کام رکھ، میں تیرے کو زیادہ ڈردا۔ یعنی ہر بندے دا دعویٰ ہے میں اللہ تو ڈردا۔ اور اللہ پاک نے رمضان بھی تاں بھیجے، اللہ پاک نے عبادات بھی تاں آکھیں تاکہ اللہ دا ڈر پیدا تھی وے، رحمت تے برکت بھی انہاں کو ملنی ہے جنہاں دے لوگوں دے دل وچ اللہ دا ڈر ہوئے۔ تے اتھاں ہر بندے دا دعویٰ بھی ہوئے کہ اساں اللہ کو ڈر دے ہیں۔ ول کیڑے وہ لوگ ہیں جڑے اصلیت اندر اللہ کو ڈر دیں اور حقیقی وارث ہیں اللہ دیاں نعمتاں دے، اور حقیقت انہاں روزے دے مقصد کو سمجھے کیویں ڈرنا ہے اللہ دے کول۔ کئی کو آہدن تقوی او اللہ دے قرآن دے ایک بے مقام تے غور کرنے ہیں، بات واضح تھی ویسی کہ اصل اللہ دا ڈر ہے کیا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ رب العالمین نے اپنا قرآن کریم نازل فرمائے۔ اللہ فرمائے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، او لوگو جڑے ایمان گھننا ہو، اے او لوگو جنہ کلمے دا دعویٰ کیتا ہوئے، جنہ ایمان دا دعویٰ کیتا ہے، اتقوا اللہ، اپنے دل دے اندر اپنے اللہ دا ڈر پیدا کر گنو، اپنے مالک کو ڈر ونجو، اللہ دے غضب کو ڈر ونجو، اللہ دی ناراضگی تو ڈر ونجو، اللہ دے عذاب تو ڈر ونجو، اللہ دے غصے تو ڈر ونجو، اپنے دلان دے اندر اللہ پاک دا ڈر پیدا کرو۔ اللہ سونے کیویں ڈرنا ہے، اتھا تا ہر بندے دا دعویٰ ہے میں اللہ کو ڈر دوں۔ اللہ فرمائے ہے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ وَاتَّقُوا اللَّهَ، اللہ کو ڈرنا ہے، اپنے دلیں چلا دا ڈر پیدا کرنا ہے۔ کیویں ڈرنا ہے؟ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، سویر شام ہر ویلے اپنے اپنے گریبان دے اندر جاتی مارنی ہے۔ لوگاں دی زندگی تے کمنٹس کرن دی بجائے، لوگاں دی زندگی تے تبصرے کرن دی بجائے، لوگاں دی غیبت تے چغلی کرن دی بجائے، لوگاں دی غلطیاں بیان کرن دی بجائے، لوگاں دی غلطیاں اچھالن دی بجائے، لوگاں تے الزامات لاون دی بجائے، لوگاں تے بہتان لاون دی بجائے اپنے اندر جھاتی مارنی ہے، اپنے گریبان کو چیک کرنا ہے، اپنے سینے چ دیکھنا ہے، اپنی زندگی تے نظر دوڑانی ہے۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، میں اپنے کل دی چوکھی تیاری کی تھی ودا، مانا اے سمجھ آیا اللہ کو ڈر سوں اللہ دی رحمت مل سی، اللہ کو ڈر سوں برکت مل سی، اللہ کو ڈر سوں ہدایت مل سی، اللہ کو ڈر سوں اللہ دا پیار مل سی، اللہ دا کو ڈر سوں اللہ دی مدد مل سی، اللہ کو ڈر سوں جنت مل سی۔ اور روزے دا مقصد بھی ہوئے اساں اللہ کو ڈر ونجوں، تے اللہ کو ڈرنا کیویں ہے؟ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، سویر شام دیکھنا ہے، ہر ویلے اپنے آپ کو چیک کرنا ہے میں اپنے کل دی کیا تیاری کی تھی ودا۔ اللہ سونے اتھا تا بڑے لوگ موجود ہیں جڑے کل نہیں کئی سالاں دیاں تیاریاں کی تھی ودن، اتھا تا او لوگ بھی موجود ہیں جڑے اے دعویٰ کریں اور ان دعوے تے دلیلاں دیں میں اتنی دولت کٹھی کی تھی ہے، میں اتنا کمتا، میں اتنی تیاری کی تھی ہے، میں ایڈا سونا مکان بنا کے پیا وینا، میں اتنی زمین بنا کے پیا وینا، میں ایویں کاروبار بنا کے پیا وینا، میں انہیں سونے محل
کل تیار کر کے پیاویں 4 نسلاں جو ویلیاں بہ کے کھاویں تے مکدی کہیں نہیں اللہ سونیا اتھاں تا او دعویٰ کرنے والے لوگ بھی موجود ہیں جنہاں لوگاں دا دعویٰ ہے ساڈے کولوں کئی سال گھر وچ ویلے بہ کے کھاؤں دانے نہیں مکدے اٹا نہیں مکدا دولت نہیں مکدی سارا کچھ وافر ہے اتھاں تا لوگ پوری زندگی دے پلان بنائی ودن پوری زندگی دا پلان تیار کیتی ودن پوری زندگی دا شیڈول بنائی ودن اللہ سونے اے کیڑی کل دی بات ہوندی پئی ہے میرے بزرگوں تے نوجوانوں میں تساں باپ دے سامنے جڑی بات کرنا چاہنا اللہ کولوں ڈرنا ہے کیویں ڈرنا ہے اپنے کل دی تیاری کرنی ہے اے کیڑی کل دی بات ہوندی پئی ہے کل جمعے دی بات نہیں پئی ہوندی لوگو کیڑے کل دی بات پئی ہوندی ہے اے او کل ہے اے او کل ہے اے او کل دی بات پئی ہوندی ہے جدن میں اج عبداللہ ہاں کل میں میت بن ویسا میں اپنے کل دی کیا تیاری کیتی ودا اج اکھی میں انہاں اکھی تے اختیار بھی میں دے میں جیندے نہ جیند کو مرضی دیکھاں تے نہ دیکھاں جو مرضی دیکھاں یا نہ دیکھاں میری اپنی مرضی ہے اج کن میں دے انہاں کناں دے نال میں جیندی گال مرضی سنا یا نہ سنا جو مرضی سنا میری اپنی مرضی ہے آج زبان میری ہے اس زبان تے اختیار میں دے زبان دے نال جو علاوہ جین دے نال علاوہ اس زبان تے مرضی میری ہے آج ہاتھ میں دے انہاں ہتھاں تے اختیار میں دے میں انہاں ہتھاں دے نال جو مرضی کراں جڑے ویلے مرضی کراں اے میری اپنی مرضی ہے اے پیر میں دے آج انہاں پیراں تے اختیار میں دے میں جدے چل کے مرضی ونجاں یا نہ چل کے ونجاں اے میری اپنی مرضی ہے لیکن وہ کل دی بات پئی ہوندی ہے ولتنظر نفس ما قدمت لغد بندیا کئی ویلے کلے بہ کے اے بھی سوچا کر کل اے کن تے حسن لیکن انہاں کناں تے مرضی تیری نہیں ہونی کل اے اکھی تا حسن لیکن انہاں اکھی تے مرضی تیری نہیں ہونی اے او کل دی بات پئی ہوندی ہے جداں تیری زبان تے ہو سی لیکن اس زبان تے مرضی تیری نہیں ہونی جداں ہاتھ تے تیرے حسن لیکن انہاں ہتھاں تے مرضی تیری نہیں ہونی جداں پیر تے تیرے حسن لیکن انہاں پیراں تے مرضی تیری نہیں ہونی چاندے ہوئے انہاں کناں دے نال لوگ کوکاں مریں دے کڑے حسن انہاں دی گال تو نہ سن سکسے اس زبان دے نال کہیں کو کوئی جواب نہ دے سکسے انہاں اکھی دے نال کہیں کو دیکھ نہ سکسے انہاں ہتھاں دے نال کہیں کو ہاتھ محبت دا نہ دے سکسے انہاں پیراں دے نال چل کے نہ وہیں سکسے او کل دی بات پئی ہوندی ہے ولتنظر نفس ما قدمت لغد اللہ کولوں ڈر ونجو اور او وقت دی تیاری کرو جڑے ویلے جسم تے تواڈا ہونا ہے لیکن مرضی تواڈی نہیں ہونی محترم سامعین کرام اے کیڑی کل دی بات پئی ہوندی ہے اگر این بات سمجھ نہ آوے ایک بئی مثال تے توجہ کرنا اے او کل دی بات پئی ہوندی ہے اج بازار چوں کپڑے گھنن واسطے ونجوں کپڑیاں دی ورائٹی میری مرضی دی ہوندی ہے کپڑے جڑی دکان تو گھنن او دکان میری مرضی دی ہوندی ہے کپڑیاں دا جڑا رنگ گھننا ہے او رنگ میری مرضی دا ہوندا ہے کپڑیاں دے درزی کول سواون او درزی میری مرضی دا ہوندا ہے کپڑیاں دا ڈیزائن میری مرضی دے نال کپڑیاں دی سلائی تیری مرضی دے نال کپڑیاں دے رنگ تیری مرضی دے نال کپڑیاں دی ورائٹی تیری مرضی دے نال کپڑیاں دی ناپ تیری مرضی دے نال لیکن او کل دی کیا تیاری کیتی وے جداں کپڑے تاں تیرے کتے وے پیندے پے ہوسن لیکن دکان تیری مرضی دی نہ ہو سی او کل دی کیا تیاری کیتی وے جداں لباس تے کپڑے تاں تیرے ہونن لیکن رنگ تے ڈیزائن تے ورائٹی تیری مرضی دی نہیں ہونی او کل دی کیا تیاری کیتی وے جداں کپڑے تاں تیرے ہوسن لیکن درزی تیری مرضی دا نہیں ہونا ناپ تیری مرضی دی نہیں ہونی ساری تقسیم تیری مرضی دی نہیں ہونی او کل دی کیا تیاری کیتی وے اج اپنے گھر دے اندر تو بیٹھا ہوئے تیرے گھر دے اندر لائٹ لگی ونجے اندھارا تھی ونجے سپیر لائٹ دا انتظام ہے یو پی ایس دا انتظام
इंतजाम है, जनरेटर का इंतजाम है, ट्यूबलाइट का इंतजाम है, लेकिन वो कल दी क्या तैयारी की वाला है। एक घर च तय वजना जिथा UPS का इंतजाम नहीं होना, जिथा लाइटां का इंतजाम नहीं होना, जिथा जनरेटर का इंतजाम नहीं होना, जिथा स्पेयर लाइट का इंतजाम नहीं होना। अज रात के वक्त घर विचों बिजली लगी वजे ते को डर लगन लग पैंदा है। वक्त की क्या तैयारी की वै जदा तैं कबर के अंदर वन के सुमना है ते उथा तेरे जदा लाइटां भी नहीं होना उथा किवें रातां गुजरे से। अज अपने घर के अंदर कला होवें यारां को फोन कर घिरना है, यार मुलाकात वास्ते आवेन। कल की क्या तैयारी की वै जिथा तैं कला सुमना औलाद भी छोड़ के वापस आवे सी, रिश्तेदार भी छोड़ के वापस आवे सन, ये सारे यार भी छोड़ के वापस आवे सन। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वलतंजुर नफ्सुम मा कद्दमत लिगदिन। ओ लोगो ओ ईमान वाले हो, अल्लाह को डर वजो ते अपने कल दी तैयारी करो। एक केड़ी कल दी बात पई होंदी है। अज मकान बनावन लगे, मकान दी लोकेशन तेरी मर्जी दी होंदी है, मकान दा प्लाट तेरी मर्जी दा होंदा है, मकान दा इहाता तेरी मर्जी दा होंदा है, मकान दा रकबा तेरी मर्जी दा होंदा है, मकान दा नक्शा तेरी मर्जी नाल होंदा है, मकान दे मिस्त्री तेरी मर्जी दे होंदे न, मकान दा मटीरियल तेरी मर्जी दा होंदा है। कल दे बारे सोच जदा मकान ते तेरा पिया बनदा हो सी, लेकिन मकान दी लोकेशन ते प्लाट ते इहाता ते रकबा तेरी मर्जी दा नहीं होना। वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद। कई वेले कल्हे बह के ये भी सोचा कर मकान तेरा तैयार पिया थींदा हो सी, मकान तेरा पिया बनदा हो सी, लेकिन मकान दे मिस्त्री तेरी मर्जी दे नहीं होने, मकान दा मटीरियल तेरी मर्जी दा नहीं होना, मकान दे खिड़कियां ते दरवाजे नहीं होने, मकान दी छत ते फर्श ते दीवारां तेरी मर्जी दे नहीं होना। अल्लाह फरमांदा या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वलतंजुर नफ्सुम मा कद्दमत लिगद। अपने अल्लाह को डर वजो और कल दी तैयारी करो। एक केड़े कल दी बात पई होंदी है। अल्लाह फरमांदा मिन्हा खलकनाकुम व फीहा नुईदुकुम व मिन्हा नुखरिजुकुम तारतन उखरा तारतन उखरा। अल्लाह फरमांदा कल दी बात पई होंदी है। ते को मिट्टी कोलों पैदा कीते से ते मिट्टी दे अंदर वंजना है, मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है। किन्ने याद करना ते किन्ने सानू रोना है, किन्ने सानू रोना है। अज डेरा मिट्टी दे उत्ते है, अज डेरा मिट्टी दे उत्ते है। यार मिलन वास्ते आवेंदन, रिश्तेदार मिलन वास्ते आवेंदन, दूडी मारा डेरे ते नजर ना हो, फोन आवेंदन यार कित्था है, तेरे नाल मशवरा करना हा, तेरे नाल कोई गल बात करनी आई, अपने डेरे ते नजर न पियांदा। लेकिन एक दीवार आवन वाली है, जदन तेरा डेरा मिट्टी दे तले लग वंजना है। ओ बंदियां कई वेले कल्ले बह के सोचा कर जदन डेरा मिट्टी दे उत्ते होवे, यार मिलन वास्ते आवेंदन, रिश्तेदार मिलन वास्ते आवेंदन, लेकिन जदन तेरा डेरा मिट्टी दे तले लग गया, इन्हां यारां ने पुछना भी नहीं, इन्हां रिश्तेदारां ने पुछना भी नहीं। सक्की औलाद भी कबरां भुल वैंदी है, सक्की औलाद भी कब्रिस्तान च वंजन लगन डरदी है। ही वजह कोलों मैं पैगामे मुहब्बत बैठा रहना, मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है। किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। ओए कै याद करना ते कैसा को रोना है, कैसा को रोना है। जेड़े दिन अगले
جہان وال جاویں گا میٹ لیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا چٹا جوڑا پاویں گا کسے تیرے اپنے کول نہ کھلونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے اساں بھی نہیں رہنا صدا قبرائیں کہندیاں اساں بھی نہیں رہنا صدا قبرائیں کہندیاں اوے مٹی دیاں ڈھیریاں بھی صدا نہیں جے رہندیاں صدا نہیں جے رہندیاں مٹی دیاں ڈھیریاں بھی صدا نہیں جے رہندیاں تے قبراں لئی صدا کنے مٹیاں نو ڈھونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والےو اپنے دلاں دے اندر اپنے اللہ دا ڈر پیدا کر گنو اللہ دا ڈر کیڑی چیز دا نام ہے اپنے کل دی تیاری کر گنو اے کل کیا تھیونا ہے او میں حدیث پاک سناواں کل تھیونا کیا ہے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل محشر دے میدان دے اندر اللہ دی عدالت لگی ہونی اللہ دی عدالت دے اندر اللہ پاک کہیں بھی بندے کو ایک جا تو دوجی جاتے قدم ہلاون دی اجازت نہ دے سی ایک جا تو دوجی جاتے حرکت کرن دی اجازت نہ دے سی اللہ دی عدالت لگی ہوئی ہے اللہ دی عدالت دے اندر کوئی حل بھی نہ سکسی کوئی سیر بھی نہ کر سکسی کوئی اپنی جگہ تو ہٹ بھی نہ سکسی کتنی دیر تک جتنی دیر تک وہ 5 سوالاں دا جواب نہ دے سی جتنی دیر تک 5 سوالاں دے بارے اپنے رب تعالیٰ کو جواب نہ دے سی پہلا کیا سوال ہونا ہے نبی پاک نے فرمایا وَعَنْ عُمُرِهِ فِيمَا أَفْنَا بندے میں کو جواب دے میں جو تے کو اتنی زیادہ عمر عطا کیتی آئی 50 سال جو زندگی گزار کے آئیں 60 سال جو زندگی گزار کے آئیں 70 سال جو زندگی گزار کے آئیں اوے نوجوانوں تو 33 سال دی زندگی گزار کے آئیں وَعَنْ عُمُرِهِ فِيمَا أَفْنَا میں کو اپنی زندگی دے ایک ایک سال دا جواب دے میں کو اپنی زندگی دی ایک ایک دیوار دا جواب دے میں کو اپنی زندگی دی ایک ایک رات دا جواب دے میں کو اپنی زندگی دے ایک ایک موڑ دا جواب دے میں کو اپنی زندگی دے ایک ایک لمحے دا جواب دے وَعَنْ عُمُرِهِ فِيمَا أَفْنَا سوال ہو سی دس میرے بندے زندگی دے ایک ایک لمحے دا جواب دے کتھاں گزار کے آئیں میری بات سمجھ دے وائے روزہ ایک مقصد گھن کیا ہے وہ مقصد کیا ہے تقوی اللہ دا ڈر اللہ دا ڈر کیا ہے اپنے کل دی تیاری کرنی ہے وہ کل کیا ہے کل تواڈے اور میرے کول سوال ہونا ہے وَعَنْ عُمُرِهِ فِيمَا أَفْنَا این بات دا جواب دے اپنی زندگی کتھاں گزار کے آئیں ایک ایک لمحے دا جواب دے زندگی دے ایک ایک سا دا جواب دے وَعَنْ عُمُرِهِ اے نوجوانوں تے بزرگوں میری بات تے غور کرائے اے عام سوال نہیں اے اللہ دی عدالت دا سوال ہے دنیا دی عدالت جو تک نوٹس آ ونجے نا رات دا نیندر نہیں آندی جواناں کو رات دا گھر نہیں سمدے کیوں جو وکیل صاحب کو ونجنا ہے سویرے عدالت پیشی ہے جے پیش نہ تھی ہم جوان گرفتار کر ویسن پیش نہ تھی ہم اشتہاری تھی ویسا پیش نہ تھی ہم تے مقدمہ سخت تھی ویسی سخت نوٹس آ ویسی میں کو سزا تھی ویسی لہذا وکیل دا راتوں رات ون دروازہ کھڑکیں دے وکیل صاحب تاری فیس بھاویں غریب بندہ گھر دا مال بھی ویچنا پیا سائیکل موٹر سائیکل جو ویچنا پیا
تاری فیس تو گڑے ساں مہربانی کر کے کل ذرا عدالت میرے نال تھی وائے کیڑی عدالت جڑی عدالت پتہ ہے منہ ملازہ چل ویندے کیڑی عدالت جڑی عدالت دا پتہ ہے نوٹ چل دن رشوت چل دیئے کیڑی عدالت جڑی عدالت دے بارے یقین ہے اتنی بڑی سزا نہیں دے سکتی کیڑی عدالت جڑی عدالت دے بارے یقین ہے کہ اے عدالت دے اندر وکیلان دی چرب زبانی بھی چل ویندی ہے ضمانتاں بھی مل ویندن کئی سال کیس التوا دا شکار تھی ویندن اے او عدالت جڑی عدالت دا پتہ ہے کہ اتھاں جھوٹے گواہاں دی گواہی بھی چل ویندی ہے پیسے دے نال بندہ بچ ویندے اون عدالت واسطے ساری رات جاگ کے ونج کے سفر کر کے وکیلان دے دروازے کھڑکا کے اپنے گھر دا سامان ویچ کے اون عدالت دے سوالان دی تیاری وکیلان کو کرویندے ہو اون عدالت دی تیاری کیوں کڑا نہیں وے کیتی جڑی عدالت وچ رب نے پہلا سوال یہ کرنا ہے وَأَنْ عُمُرِهِ فِي مَا أَفْنَا او میرے بندے اتھوں قدم ہلاون کو پہلے اپنی زندگی دے ایک سادہ جواب دے منہ ملازہ نہیں چلنا اتھا رشوت نہیں چلنی چلاکی کام نہ آسی اتھا زمانتہ نہ مرسن اتھا پیسہ نہیں چلنا اتھا وکیلان دی چرب زبانی کام نہیں آونی جھوٹے گواہاں دی گواہی کام نہیں آونی اللہ دی عدالت ہے وَأَنْ عُمُرِهِ فِي مَا أَفْنَا نہ سمجھے بندے اپنی زندگی دے ایک سادہ جواب دے اپنی زندگی کتھاں گزار کے ہیں اپنے مالک کو کیا جواب دے سو کدیں کلیں بے کے سوچے وے کدیں کلیں بے کے ایسا سوچے کہ ایسا اپنے پروردگار کو کیا جواب دے سو آؤ لوگو اپنی آخرت دی تیاری کرو اپنے آوانا لے کل دی تیاری کرو رمضان تو اکو میں کو اپنے آوانا لے وقت دی تیاری کرواون واسطے آئے رمضان تو آدھے میرے دل دے اندر اللہ پاک دا ڈر پیدا کرواون واسطے آئے میں بات اکتے کریں دا پیام لیکن استاد محترم فضیلت الشیخ قاری یاسین حیدر صاحب حافظ اللہ تعالیٰ تشریف گھرنا ہے وقت بھی تھوڑا ہے اور ساڑھے بھی دل دی تمنا ہے تو بھی دل دی چاہتے کہ ایسا انہاں دا ہی تفصیلی خطاب سنو اللہ رب العالمین کل دعا ہے جو کوئی سنے اللہ قبول و منظور فرماوے اور انشاءاللہ قاری صاحب دا خطاب